سونا میری مجبوری ہے، میں کھیر نہیں پلا سکتا، میں مجبور ہوں، میں کھیر نہیں پلا سکتا۔ رحمت والے پاک نبی نے فرمایا میرا بلالا کہیں مجبوری ہے کیوں نہ کھیر پلا سکتا؟ سیاں میں امینہ امانت دی خیانت نہیں کر سکتا، اے بکریاں امیہ بن خلف دیاں، میں امیہ بن خلف دا نوکراں، میں ان دا غلام، سیاں میں مالک دی اجازت دے بغیر کھیر نہیں پلا سکتا۔ لوگوں اللہ دی قسم رحمت والے پاک نبی ناراض نہیں تھے، حضور مسکرا پن، حضور دے چہرے دے خوشی دیا سارا گن۔ او یارا دنیا جہان دی مخلوق مسکراوے منہ وچوں لباں کردن، جنان تیرے میرے پاک نبی مسکراوے نا منہ وچوں نور دیاں لاٹاں نکل دیاں ہن۔ دنیا جہان دی مخلوق مسکراوے منہ وچوں لباں کردن، جنان تیرے میرے پاک نبی مسکراوے نا منہ وچوں نور دے لاٹاں نکل دن۔ کیوں نہ نکلے نا؟ خود خدا جو اعلان فرمے دے فرمایا قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ اللہ جو فرمائے قد پکی گال ہے جاءکم میں تو ہر اندر کتھوں آئے من اللہ، اللہ دے کلو آئے، رب کے جیاں آئے۔ اللہ آج دا دنیا دے اندر بڑے بڑے جھگڑے دے فسادن، کوئی ملا دے سانے ورگا شادی کار کھان دے شادی کار پین دے۔ اللہ فرمین دے سنو سنو میں رب کلو آئے تو کیا آئے؟ فرمایا نور، میں رب کلو آئے تو نور آئے۔ ہمیں قبلہ شاہ سے فرمین دے کہ نبی دی اماں نے فرمایا خراج منی نور، میرے وجود وچوں نور ظاہر تھیا۔ اساں حضور دی بشریت دے انکاری دا کہنی، جو حضور دی بشریت دے انکاری ہو دا کافر ہے، پر اے جی بشریت نہیں۔ دیکھو میرے کو پسینہ آوے بدبو آوے، اللہ دی قسم جب میرے پاک محبوب دے وجود مقدس دے پسینہ مبارک آویا صحابہ شیشیاں چاہ کے آوینا، یا رسول اللہ اپنا پسینہ مبارک دسا کو شیشی وچ بند کر دے ہو۔ حضور فرماوے نا میرے غلاموں کیا کرے سو؟ یا رسول اللہ اپنے بیٹے دے جہیز دے اندر دے سو، بیٹے دے جہیز دے اندر دے سو، دنیا جہان دے تو کسویا کٹھا کرو، بر میرے محبوب دے پسینے دے اندر اللہ نے جڑی خوشبو رکھی، خوشبو دا کوئی خوشبو مقابلہ نہیں کر سکتے۔ صحابہ فرمیندن جنہاں اساں حضور کو ملن کیتے ونجوں آتے حضور اپنے گھر نہ ہوئے نا اساں کدیں کہیں کو پوچھاں دا کہنا کہ حضور کتھاں تشریف گھن گن، حضور جڑے رستے تو گزر دے ونجے نا حضور دے وجود دی خوشبو آندی ہائی، جے رستے تو گزر ونجے نا حضور دی خوشبو آندی ہائی۔ دعا منگ اللہ کرے تیرا میرا عقیدہ صحابہ والا ہوئے، اللہ سیاں صحابہ والا عقیدہ تا فرما۔ سپاہ صحابہ دے ہن پر صحابہ والا عقیدہ نہیں، عقیدہ ہوئے تو اللہ کرے صحابہ والا ہوئے۔ آمین آکھو چا اچھی بات نال، اچھی بات نال آمین آکھو۔ بر جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، فرمایا بلال جی، فرمایا میں کو تیری لیاری بکری دی لوڑ نہیں، جگر تو امین امانت دی خیانت نہیں کریں دا تو میں بھی امانت دی خیانت تیرے کلو نہیں کروانا چاہتا۔ میں اللہ دا نبی ہاں، میں دا صرف امین نہیں، میں دا لوکاں کو دیانتداری دے امانت داری سکھاون کیتے آیا، میں دا سکھاون کیتے آیا۔ میرے بھائیوں سنو، رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ون اپنے ایڑ وچوں او بکری گھن کے آ، او بکری پکڑ کے آ، جم دیوں دودھ نہ دیتا ہوئے، جم دیوں کھیر نہ دیتا ہوئے، گیس پکڑ کے آ، پچھڑ بکری پکڑ کے آ۔ جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمینے بس میں حضور دے حکم دے مطابق بکری پکڑ کے سونے پاک نبی دی خدمت اقدس دن پیش کر چھوڑیے۔ رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بکری دی کنڈ دوتے رحمت والا ہاتھ پھیریا، رحمت والا ہاتھ پھیریا۔ جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمینے میں جو غور نہ دیٹھا حضور دا ہاتھ بکری دو کنڈ دو ہٹیاں نہیں، بکری تلے دودھ دیاں نہراں چالو ہو گیاں۔ میرے نبی دا معجزہ ہے، میرے محبوب دا معجزہ ہے نا۔ ویسے اللہ نے قرآن کریم میں چاہی فرمایا ہے، اور میں امیر و غریب ہوں، جکر میں اللہ کو پہچاننا چاہتے ہو
تو علی میں کرو تو گھرن دے اندر جو جانورن منجین گئین بھیدن بکرین انہاں کو دیکھ کے عبرت حاصل کرو. میں رب دی قدرت کو دیکھو کہ تساں گھا پٹا سٹین دے ہو سارے نہ خالص. کہیں ویلے کوئی گھا، کہیں ویلے مکی دا گھا، کہیں ویلے برسین دا گھا، کہیں ویلے لوسن دا گھا، کہیں ویلے بنولے دی کھل، کہیں ویلے سرسوں دی کھل، ساری خوراکاں نہ خالص. پر میں رب دی قدرت کو دیکھو، میں اللہ نے ایسی فیکٹری لائیے جانور دے پیٹ دے اندر کہ جن دے نٹ کسن والا کوئی نہیں، کوئی گریس نے من والا نہیں. میں اللہ دی قدرت نال چل دی پئی ہے. لیکن اتنے گھاٹے جنگل دے وچوں جتے پیپ موجود، خون موجود، پیشاب موجود، گوبر موجود، لیکن اللہ فرمیندے انسان تیرے پیون واسطے خالص کھیر بنائے. خالص کھیر، خالص کھیر. قرآن پڑھوں چاہ میں خیال تُساں تھک گئے ہو. اللہ اللہ. چلو انشاءاللہ میں گل مکینا درشی پڑھو چاہ اچھی ودن حضور دی ذات دے. ہاں جی میں بھائی نے فرما دی تے سبحان اللہ. تو معلوم تھی ایک ووٹ آگئے. فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ. قرآن ہے نا سارا کھیر دا ذکر ہے. اللہ خیر اگر میں اس معنی والے پاس سے ونجا تو وقت زیادہ لگ دے، میں اگاں چلدا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کو نبی سے فرمایا یہ برتن میرا پیالہ ہے، لکڑی دا پیالہ چاوا. بلال پاک نے پیش کیتا. حضور نے اپنے ہاتھ مبارک نال کھیر دتا. فرمانے بلال پی. بلال پاک فرمانے میں پی گیا. حضور نے ول دتا. فرمانے بلال پی. میں وت پی گیا. حضور نے وت دتا. فرمانے بلال پی. بلال پاک فرمانے میں تیجی مرتبہ پی گیا. حضور نے وت دتا. فرمانے بلال پی. آقا مندہ اتنا راج گیا کہ ایک گھٹی دی باقی گنجائش نہیں، گھٹی دی گنجائش نہیں. حضور جتنا چاہتے ہن اتنا کھیر پیتا، اتنا کھیر پی گیا. ذرا غور فرمے سو. رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کھیر ادا پوچھو قبلہ شاہ صاحب تو کھیر ڈوہنا نبی دی سنت ہے. کھیر ڈوہنا سارے بولو کھیر ڈوہنا نبی صحیح دی سنت. کھیر پلاونا ہی سونے نبی دی سنت. اگلے جملے دے غور فرماؤ. دے کھیر وچ پانی ملا کے قوم نال دھوکھا کرنا، دودھ دے اندر پانی ملا کے قوم دے نال دھوکھا کرنا سنا نہیں. نبی صحیح فرمایا جو کھاون پیون والا چیزاں اندر ملاوٹ کرے میں سونے نبی دی امت وچوں خارج ہے، خارج. میں نبی دا اندر کوئی تعلق نہیں. اتنا بڑا گناہ ہے، ایسا بڑا جرم ہے. دعا منگو اللہ تعالیٰ تو آکو میں کو ملاوٹ تو محفوظ رکھے. آمین. دا آنکھو چوچھی وازنہ. اون ایک بھائی گال ہے دیاں داغ کھا گئے ہیں، یہ کار بھی نہیں آیا. حاجی بابے دے متھے تو تھوڑا جہاں فرق ہی نہیں آیا. کہنے سے کھا دی بیٹھے کھا گئے ہیں. دیاں محروم ہیں. بابا مربے دا مالک، دو مربے دا مالک، یا پانچ مربے دا مالک، یا ڈاوی گھے دا مالک ہے. دھی واسطے کیا کٹھے سیسا چیچی فوٹیاں دو صندوقاں کی دی ہے، دو چار سیٹ کی دی ہے تھاوان دے برتنان دے کپڑے چلی تسدا بستر گرمن دے دا صدران دے بس سردان دے. اے دھی کو جداد دیتی ہے. جیڑی شودی دی قسمت آئی بس نیانی واپڑے حصے دی گھن گئی ہے. اے شودی دی یہ قسمت آئی پانچ مربع دا تو مالک ہے. دھی دا وارث ہے خدا دی قسم. قبلہ شاہ صاحب لوگو بے شک قرآن دا قاری ہوئے، حافظ ہوئے، عالم ہوئے، تہجد پڑھدا ہوئے، اللہ اللہ کرندہ ہوئے، دھی دا حق غصب کر کے چلا گئے. مجرم ہے، مجرم مجرم ہے، مجرم بیٹی دا مجرمی دا حساب و کتاب نے ونا پوسی. یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین. بیا پوترو ہے بابے نے دھی کلو مڈی کھس کے دیتی ہے. ساری جداد پوتر دا نا کیتی ہے. پوتر ای ہو جانا لے کے ابے کو ابا سڑن کی دے تیار کہے، باپ کو باپ سڑن کی دے تیار نہیں، خدمت کرن کی دے تیار نہیں. والباب نے جین دیاں ساری جداد پوتر کو چلی تھی ہے. آہا باب نے پوتر نے او چند چڑھائن
بابا روندیاں روندیاں قبر دے اندر وڑ گئے، روندیاں روندیاں قبر دے اندر وڑ گیا۔ اور لوگوں یاد رکھو، اگر اولاد دے حق پیو ماں ہوتے ہیں، پیو ماں دا حق بھی اولاد دے، جی پیو ماں دا حق کے اولاد دے کہ اولاد خدمت کرے، اپنی جندوار چھوڑے، خدمت کرے ہر لحاظ دے نال، ایویں اولاد دا بھی حق ہے، بیٹیاں دا بھی حق ہے کہ بابا اپنے دھیاں کو برابر دا حصہ دے، جی اللہ دے رسول دا حکم ہے، شریعت دے مطابق جائیداد تقسیم کرے، خدا بھی راضی ہوں مصطفیٰ بھی راضی، خدا بھی راضی ہوں مصطفیٰ بھی۔ قبلہ شاہ صاحب میں ایک جملہ عرض کرنا چاہنا، اے اجتماع تھے ان سارے دعوت اسلامی دا بہت بڑا اجتماع تھے، اللہ تعالی رات دن دگنی ترقی عطا فرماوے، اللہ تعالی ہاسی دین دا ساتھ تو محفوظ فرماوے، اللہ تخریب کرن تو محفوظ فرماوے۔ لیکن کچھ لوگ ایسے ہیں جو ٹرالیاں بھر بھر کے ویگن بھر بھر کے دعا دے اندر شامل تھے، بھئی دعا دے اندر شامل تھوں، دعا دے اندر شامل تھوں، بہت بڑی عبادت ہے دعا دے اندر شامل تھیونا، بہت بڑی عبادت ہے دعا، لیکن دعا مانگ کے واپس ہے نماز دے نیڑے نہیں گئے، دعا مانگ کے واپس جو ہیں ماں پیو نل حالی تک نہیں بلیں دے۔ کچھ لوگ ایسے ہیں میرے گلے وال دے اندر، ٹھٹا ساتھ کا بات دے غیور مسلمانوں، قسم رب العالمین دی میں سچ بٹھا دا، دعا دے اندر شامل تھے، لیکن گھر وچ نہ ماں نل بلیں دے نہ اب نل بلیں دے، دعا دا کیا فائدہ ہے؟ اس قسم کے ہزارہ دعائیں دے اجتماع بندہ شامل تھی وے، لیکن گھر دے اندر اماں ناراض ہے، ابا ناراض ہے، کوئی دعا قبول نہیں، نہ نماز قبول ہے، نہ روزہ قبول ہے، نہ زکوٰۃ قبول ہے، نہ حج قبول ہے، کائنات دی کوئی نیکی قبول کا نہیں۔ تے گھر دے اندر اماں بھی راضی ہوئے تے ابا بھی راضی ہوئے، تے گھر وچوں نکلے تے آکھے اماں میرے کدے دعا دا منگ، ابو میرے کدے دعا دا منگو چا اللہ میرے تے رحمت کرے، میں جڑے کم دو ویندے پہ اللہ فتح عطا فرماوے، پیو ماں دے دعا دے ہاتھ اٹ پوین، خدا دی قسم قدم قدم دے رحمت دا نزول ہو سی۔ میں جو سونا واز کراں، قرآن سونا پڑھاں، لوگ واہ واہ کریں دے میرے، میں گھر دے اندر ماں باپ دی خدمت نہ کراں، ماں باپ دی بے ادبی کراں، میرے واز سونا من دا کوئی ہے فائدہ؟ کوئی فائدہ نہیں۔ پتر 5 وقت دی نماز پڑھے، متھے وچ محراب پے ونجے، لیکن ماں دی خدمت نہیں، ماں دا بے ادب ہے، ابے دا بے ادب ہے، کوئی نماز نہیں۔ ہائے ہائے، دیکھا نا صحابی رسول حاضر تھی، آج کہندے یا رسول اللہ میں ایک منت من کھڑا، منت من کھڑا، منت۔ حضور نے فرمایا کیا منت منی؟ عرض کندے یا رسول اللہ جڑا میں مکے پاک وچوں ہجرت فرمیندا پیا ہم تساں مدینے پاک تشریف گھن آوے تے میں بیت اللہ کو ڈٹھا تے بیت اللہ دی جدائی میں برداشت نہ کر سکدا ہوں، میں منت منی عرش والا جڑا کعبہ اے بیت اللہ 360 بتاں کولوں پاک ہو گیا، مکہ المکرمہ فتح ہو گیا، اسلام غالب ہو گیا، میرے نبی فاتح بن کے داخل ہوئے، اللہ تیرے عرش کو بوسا دے سا، جنتی چکوٹ کوئی بوسا دے سا۔ یا رسول اللہ منت من کرنا لاندی نہیں، ستیہ آسمانہ دوتے عرش، جنت بھی ستیہ آسمانہ دوتے۔ حضور نے فرمایا مسکرا کے چھوٹی جی منت منی کوئی وڈی منت دا مننے اللہ انہیں چاستا آویا۔ آقا کیمیں لہاما؟ حضور نے فرمایا گھر دندر بنجے اپنے ابے کو محبت نل لکڑی پا، اپنے ابے دی پیشانی دے بوسا دے، ایویں کہ میں اللہ دی عرش کو بوسا پیا دینا۔ فرمایا گھر دندر بن اپنی ماں دے پیران دے تلیاں کو بوسا دے، ایویں کہ میں جنتی چکوٹ کو بوسا پیا دینا۔ صحابی بول پیار کندے یا رسول اللہ جی میرے بھائی نے منت منی آئی، منت منی آئی، منت نامن تو پہلے ابا ہی فوت تھی ویندا، اما ہی فوت تھی ویندی، بلکہ میں منت لاویا۔ حضور نے فرمایا بل میں نبی حکم دے ماں اپنے ابے دی قبر دی سراندی والے پاسو بوسا دے ویا تو منت لہ ونجے ہا، ماں دی قبر دی پواندی والے پاسو بوسا دے ویا تو ول بھی منت لہ ونجے ہا۔ معلوم تھی سجدہ بائی چیز ہے، بوسا بائی چیز ہے، بوسا بائی چیز ہے۔ جی قبلہ شاہ صاحب فرمیندے پیان سجدہ تعظیمی بھی مخلوق واسطے حرام ہے، سجدہ حقیقی بھی مخلوق واسطے حرام ہے، سجدہ تعظیمی اور سجدہ حقیقی دے لائق صرف اللہ ہی دی ذات ہے۔ دعا منگو اللہ والدین دا ادب احترام نصیب فرماوے، آمین دا آکھو، آمین آکھو چاہ۔ تے جڑا پیو ماں کو مندے کڑھیں دا کھڑے، ماں کو مندے، ابے کو مندہ، ماں دا مندہ، بھین دا مندہ، بیٹی دا مندہ۔ میں کتابیں میں پڑھے نبی صحیح فرمائے جڑا پیو ماں دا دل دکھاوے، پیو ماں کو گال کڑھے، مندہ کڑھے، زمین و آسمان دے ذرات کو زیادہ اون شخص تے خدا دی لعنت وسدی ہے۔
تے جڑا پیو ماں واسطے دعا منگدے رب ارحمہما کما ربیانی صغیرا، اے اللہ جی میں ساڈے بچپن تے ساڈے اما بابے نے ساڈے تے رحم و کرم کیتا، اللہ ساڈا پیو ماں بڑھڑا ہو گئے تو ہی انہاں تے رحم و کرم فرما۔ نبی سے فرمایا جڑا والدین واسطے دعا بیٹھا منگ دے، صحت دی دعا، بخشش دی دعا، ایمان دی سلامتی دی دعا بیٹھا منگ دے، زمین دو آسمان دے ذرات کو زیادہ ان شخص تے خدا دی رحمت وسدی ہے۔ لفظ دیکھو زبان ایک ہے، اگر مندے کڈے سی گستاخی بے ادبی کرے سی تے خدا دی لعنت وسدی، اگر دعا کرے سی تے خدا دی رحمت وسدی۔ دعا منگو اللہ والدین دا ادب احترام نصیب فرماوے۔ تو جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے رحمت والے پاک نبی نے بکری دی پشت ولویں ہاتھ پیریا جویں بکری پہلے ہی اویں ہو گئی۔ کیوں تھی گئے علماء کرام نے لکھے کہ حضرت ام معبد دے خیمے دے اندر او کمزور دے بڑھڑی لاغر بکری دی کانڈ دے ہاتھ پھرونے کو جوانی مل گئی، لیار مل گیا، اتنا لیار۔ میں کتابہ میں پڑھے کہ مدنی سرکار مدینے پاک جب تک ریحن بحیات بکری لیاری رہی ہے، جناب حضرت ابو بکر صدیق دے دور دے اندر بھی بکری میں جوان تے لیاری رہی، جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر بھی بکری لیاری اور جوان رہی۔ جناب صدیق حضرت فاروق اعظم مصلی رسول اللہ دوتے شہید ہوئے، ابو لولہ مجوسی نے حضرت عمر پاک کو خنجر مارا نماز دی حالت دے اندر، جناب حضرت عمر شہید تھے، بکری دا لیار بھی ختم دے بکری دا بھی وصال ہو گیا۔ کیسے حضور دی رحمت برکت۔ ایتھکن بکری دا لیار واسطے حضور نے دعا کیوں نہیں منگی؟ این گلوں کے اگو برتن پلیت آئی، امیہ بن خلف دے کول ونجنا این لینک بھی نہ ہا۔ تو جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے جڑے ویلے محبوب نے اپنے رحمت والے ہاتھ دے نال کھیر دھا تو کھیر دے سینا برتن دے اندر دے ایمان دے سینا میرے دل دے اندر جویں کھیر جویں برتن کھیر دے نال بھریندا گئے ایویں میرا دل ایمان دے نال بھریندا گئے۔ رحمت والے پاک نبی نے فرمایا بلال اچھا ہن تے کوئی